السلام علیکم۔ میں پنجابی نعت گو شاعر محمد جمیل چشتی، حضرت علامہ صائم چشتی علیہ الرحمت دا شاگرد، تہاڈے نال مخاطب ہاں۔ لہندے پنجاب، پاکستان، فیصل آباد توں میں تہاڈے نال گل کر رہیا۔ میرے اک انڈیا دے بہت محبت تے بہت پیار والے ستنام پنجابی جی دی اک نعت شریف نیٹ دے اتے تھوڑے دن ہی ہوئے آئی آ، تے اوہ ضرور سنو۔ بڑے محبت تے بڑے عشق دے نال اوہنے لکھی آ۔ میرے آقا دے نال اوہدا دیکھو کنا لگاؤ تے کنا عشق آ۔ ماشاءاللہ، سمندر آ عشق دا ٹھاٹھاں ماردا۔ شاہ مدینہ، شاہ مدینہ، ضرور سنو۔ میں اوہدے بارے لکھیا، پہلے ہی میں نیٹ دے اتے ایہہ شعر شیئر کر چکیا۔ صوفی سنگر ستنام انڈیا دا، ملیر کوٹلے شہر دے رہن والا، رب دی بارگاہ اندر مقبول ہویا، سوہنے نبی دیاں نعتاں کہن والا۔ پتر سکھاں دا، عشق سکھا لیا اے، کول عشق سرکار دے بہن والا۔ عزتاں رب توں ہور جمیل پاوے، نام سوہنے محمد دا لین والا۔ صلی اللہ علیہ وآلہ وسلم۔ میں دعا دے رہیا بئی اللہ دی ذات ایہنوں ہور عزتاں دیوے، ستنام پنجابی نوں۔ ایہہ میرے آقا نال بہت محبت تے بہت عشق تے بہت پنج تن پاک دے نال بہت محبت، بہت پیار کردا۔ ایہدی نعت شریف ضرور سنو، انشاءاللہ تہانوں بہت ذوق آوے گا، بڑا سرور آوے گا۔ میں خود سنی آ، میں بار بار سنی آ۔ میں اپنے بیٹے نوں اویس نوں کہیا، مینوں فیر سنا، مینوں فیر سنا۔ شاہ مدینہ، شاہ مدینہ، جس دا کوئی نہیں دو جگ تے ثانی، شاہ مدینہ۔ السلام علیکم۔